اللہ دا قرآن اعلان پیا کرے دے تیری یا زبان کی مہر لگی ویسی اللہ فرمے دل زبان کو بولن دی اجازت نہ سی کیا تھی سی ہاتھ بولے سن جناب من پیر بولے سن اکھی بولے سن وجود بولے سی اللہ اے میں ہتھا نال ظلم کرے دا اللہ انہا ہتھا نال زیادتیاں کرے دا انہا ہتھا نال میریاں نا فرمانیاں کرے دا یہاں کہیں کو تھپڑ مرے دا کہیں کو قتل و خیرت کرے دا ہتھا دی طاقت خلق استعمال کرے دا تے جناب مل ہاتھ ہر شہد سیسل ہاتھ خاموش کی سن اے جناب مل وجود بولے سی اکھا بولے سی اللہ سیاں انہا اکھا نال غلط دے دا گا انہا اکھا نال میرے نا فرمانیاں ایک جنیا نا فرمانیاں کرے دا انہا اکھا نال آہا خلط دے دا انہا اکھا نال بے حیاں کرے دا اے اکھی بولے سن اللہ دا قرآن اشارہ کر گئے اور میرا یار زبان بند ہے آج پیر بولے سن آج چل کے ویدہ ہے انہا پیرہ دے بلبتے دے اپنے سفر کرے دے دیدہ غلطیاں رات دا نا فرمانیاں انہا پیرہ نال چل چل کے انہا بے من ظلم کرے دے اللہ دا قرآن دے یا جناب من پیر بولے سن ہے میرا یارا کیا برسی جڑے ویلے تیرے میرے خلاف آپ گواہی پہ دے دے ہو سن تیرے ویلے اللہ والا زبان کھلے سی اعلان تھی سی وجود جڑے ویلے گواہیاں دے سی والا آخرت زبان کھل سی اکسی بندہ کیا تھی گئے میں دا ہتھے دی راحت وقتی میں دا وجود دی راحت وقتی ہاں جرم کرے دا ہم اللہ دیا نا فرمانیاں کرے دا ہم کیا تھی گئے اب بھی میرے خلاف گواہی پہ دے دینا میرا وجود میرے خلاف گواہیاں پہ دینا ہے ہی واسطے میرا یار اللہ دے کو پیش تھی بنائے کوئی کہیں دے دلے نہیں کھلنا میرا یار اپنے عمال کم دے بنے ہی واسطے اللہ اعلان پہ کرے دن امیر آئی غریب آئی پڑھا لکھائی آنے پڑھی اللہ فرمے دن تاجر آئی مزدور آئی سب واسطے ہی کو اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ولا تموتن إلا وأنتم مسلمون مسلمان بل اللہ فرمے دینا فرمان نہ بل فرما بردار بل اللہ فرمے دینا آہا میں رب دا باغی نہ بل اللہ فرمے دینا